جیڑا بندہ اپنے خدا دی بارگاہ دے اندر جھکدا ہے میرا رب انہوں کسے ہور دے سامنے نہیں جھکن دیندا. جیڑا اپنے رب کولو منگدا ہے میرا اللہ انہوں کسے دنیا دار کولو نہیں منگن دیندا. جیڑا میرے نبی دے نال محبت کر کے صحابہ و اہل بیت دا پیار سینے سجا کے میرے مصطفیٰ دیاں نعتاں تے درود پڑھدا ہے انہوں پھر کسے دنیا دار دے قصیدے نہیں پڑھنے پیندے. اور جیڑا بندہ اپنے استاذ دی مار کھا لیندا ہے انہوں پھر زمانے دی مار نہیں کھانی پیندی. اور جیڑا بندہ اپنے ماں پیو دیاں گلاں سن لیندا ہے انہوں پھر دنیا داراں دیاں گلاں نہیں سننیاں پیندیاں. والدین دی محبت، والدین دی خدمت، والدین دے اتے حسن سلوک کرنا یہ دی قضا نہیں ہے. قضا دوسرے فرضاں دی ہے بے، لیکن اے جڑا فرض ہے نا ماں پیو دے نال محبت کرن والا اے دی قضا کوئی نہیں. اگر کول جے تے فرمایا انہاں دی خدمت کر لو، اگر ٹائم لنگ گیا پھر اے دی قضا نہیں ہے، پھر پچھتاؤ گے. کیونکہ جنہیں زندگی دے اندر اپنے ماں باپ نو ناراض کیتا او دی کوئی بھی عبادت قبول نہیں ہے، او دا کوئی بھی روزہ و زکات و حج کوئی بھی حسن عمل قبول نہیں ہے. اور جنہیں اپنے ماں پیو نو راضی کر لیا وہ انج سمجھے کہ وہ دے مدینے والا مصطفیٰ بھی راضی ہو گیا تے عرشاں والا خدا بھی راضی ہو گیا. جنہیں اپنے والدین نو راضی کیتا، ماں پیو نال جنہیں محبت کیتی، والدین دے نال جنہیں پیار کیتا. یہ تے آج کل دیاں اولاداں نے نا جیڑیاں آندیاں نے جناب والا ابا تینوں کی پتہ ہوئے تے اماں تینوں کی پتہ ہوئے. میں کہا پترا تو تے ایسا جناب اے تیرا جسہ اور اے تیرا جسم اور اے تیرا علم اور اے تیری عقل اور تیری سوچ اور تیری ریسرچ تے انی کو نا کہ ایک وقت ہو سی کہ ماں پیو تو بغیر تو سا بھی نہیں سا لے سکتا. ماں پیو تو بغیر تو ایک سا بھی نہیں سا لے سکتا. آکھو کہ او کس طریقے دے نال اگر والدین دا وسیلہ نہ ہوندا تے تو دنیا تے کیویں ہونا سی. اگر والدین دا وسیلہ نہ ہوندا تے تو دنیا تے کس طریقے نال آنا سی. ذاتاں ہوئی نے جیڑیاں بغیر ماں باپ تو رب پیدا کر چھڑیاں. ایک اللہ دے نبی جناب عیسیٰ علیہ السلام بغیر باپ تو پیدا ہوئے، ایک اللہ دے نبی جناب آدم علیہ السلام بغیر ماں اور باپ تو پیدا ہوئے، ایک جناب حوا بغیر ماں اور باپ تو پیدا ہوئیاں. انہاں ذاتاں تو علاوہ دنیا دے اتے کوئی بندہ بغیر ماں باپ تو آیا نہیں. جے تو بغیر ماں باپ تو دنیا تے آ نہیں سکدا تے بغیر ماں باپ دی خدمت تو تیرا بیڑا پار کیویں ہو سکدا ہے. ماں باپ دی خدمت تو بغیر کدی کامیاب بندہ نہیں ہو سکدا. والدین دی خدمت تو بغیر کوئی بھی نیکی جیڑی اللہ دی بارگاہ دے اندر قبول نہیں ہو سکتی. اس واسطے ضروری ہے اپنے والدین دی خدمت کرو.